یا رسول اللہ خدا کا کر لیا ہم نے نظارہ، یا رسول اللہ خدا کا کر لیا ہم نے نظارہ۔ میں کہ مولوی یاد رکھ لے تیرے ساڈے عقیدے چ تفریق ہے یہ فرق دا نہ ہی تو فرشتے نو صرف سنن تک محدود رکھے آوے، فرشتہ کس واسطے آ پھر دسو نا؟ میں کہ آپ میں دسنا وا اعلی حضرت امام اہل سنت دی غلامی رکھ دیاں، میں دسنا وا فرشتہ اس واسطے آ اج دنیا دا دستور ویکھ لا، بادشاہ وقت او دے جناب پرائم منسٹر ہاؤس دے سامنے نوکر چاکر ہوندے نے، اے باڈی گارڈ ہوندے نے، دروازے تے گیٹ مین ہوندے نے، آن جان والیاں دی اطلاع ہو دیندے نے، اے دنیا داراں دے بادشاہ نے، میرا نبی تے خدا دی خدائی دا بادشاہ ہے، میرا نبی تے خدا دی خدائی دا بادشاہ ہے۔ اس واسطے اللہ نے اپنے یار دی عزت اور تکریم بخون واسطے اس فرشتے نو تے مامور کیتا ہے، فرشتے دی ڈیوٹی لائیے۔ پھر آپ نبی کریم علیہ السلام فرماتے نے، فرمایا انی اسمعو میں آپ سننا وا، محبت والیاں دا درود و سلام میں سرکار کی فرماتے نے محبت والیاں دا درود و سلام تے خدا دی قسم ممبر نبوی تے بہ کے مرد کرنا پڑھیا ہی محبت نال جاندا ہے، جدا سینہ محبتوں خالی ہے وہ درود نہیں پڑھ سکدا۔ آؤ میں عرض کراں دلائل الخیرات شریف دے اندر ایک روایت ہے، سرکار نے فرمایا کہ جدوں کو میرا امتی میری ذات تے درود و سلام پڑھے، جتھے رہ کے جتھے بہ کے میری ذات تے درود و سلام پڑھے، آؤ وکھاؤنا میری ذمہ داری ہے، مناؤنا نہیں۔ دلائل الخیرات شریف پڑھن لگا واں، اللہ اللہ قربان جاواں، حضرت جزولی رحمت اللہ تعالی علیہ نے دلائل الخیرات شریف دے اندر نقل کیتا ہے، آپ فرما دے نے امام الانبیاء علیہ السلام نے فرمایا جدوں کو میری ذات تے درود و سلام پڑھدا ہے، جدوں کو میری بارگاہ دے اندر دروداں دے گجرے سلاماں دے تحفے پیش کردا ہے، او دی زبان فخرجا، جس ویلے او دی زبان چوں درود و سلام دے الفاظ نکل جاندے نے، یعنی کہ پڑھ لیندا ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، جڑے ویلے درود و سلام دے الفاظ دی زبان چوں نکل جاندے نے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا پھر وہ میرے ول آندے نے تے آہستہ آہستہ نہیں آندے بلکہ تیزی دے نال میرے ول آندے نے، بڑی رفتار دے نال میرے مدینہ پاک وال پرواز کر دے نے، اے الفاظ جڑے تیرے تے میرے منہ وچوں نکلے نے، اے الفاظ تیزی دے نال حضور دے روضہ پاک وال جان دے نے، مدینہ طیبہ دے مسافر بن جان دے نے۔ سرکار مدینہ علیہ السلام نے فرمایا آ سن امام الانبیاء علیہ السلام دا فرمان، آقا فرما دے نے بڑی تیزی دے نال آن دے نے تے پھر چپ کر کے نہیں آن دے، یا سیدی یا رسول اللہ کی کر دے نے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا او اعلان کر دینے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیسا اعلان ہے؟ میرے آقا فرما دینے اعلان کر دینے انا صلاۃ فلاں ابن فلاں، اوے مینوں پڑھن والے دا آنا ہے او دے والد دا آنا ہے۔ پتہ چلے درود و سلام پڑھیے نا، بندے کلے نو عزت نہیں ملدی، بندے نو پڑھن والے مومن نو بھی عزت ملی، او دے باپ نو بھی عزت ملی، پاویں دنیا تے چلدا پھردا ہے پاویں قبر وچ ستا ہویا۔ انا صلاۃ فلاں ابن فلاں، مینوں پڑھن والے دا آ نا جے تے او دے والد دا، بولو بولو دے والد دا آ نا ہے۔ آؤ میں دلائل الخیرات شریف دے وچوں حوالہ پیش پیا کرنا وا، امام الانبیاء علیہ السلام فرما دینے پھر او اعلان کر دے جاندے نے، سرکار نے فرمایا
جیڑی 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 چیز دے کولوں الفاظ درود و سلام گزر دے نے، پہاڑا ریگستانہ تو، درختاں تو، دریاواں تو، سمندر تو، پستیاں تے بلندیاں تو، درو دیوار تو، جدے جدے کولوں درود و سلام دے الفاظ گزر دے جاندے نے، امام الانبیاء علیہ السلام فرماندے نے، اعلان کر دے جاندے نے، اور جیڑی جیڑی شے جاندار بے جان چیز جڑی جڑی درود و سلام دی الفاظاں دا اعلان سن دیئے او بھی نال مل کے محمد تے درود و سلام پڑھن لگ جان دیئے صلی اللہ علیہ وسلم، وہ بھی درود و سلام پڑھ دیئے۔ آقا فرماتے ہیں اللہ دی قدرت ہے نا، اللہ جو چاہوے ہو، بولو جو چاہوے ہو، سر نہیں زبان تھوڑی جی ہلاؤ، جو چاہوے ہو کر سکتا ہے۔ اللہ قادر مطلق ہے، عجیب الخلقت کے اللہ انہاں الفاظاں وچوں درود پاک دے الفاظاں وچوں نا ایک پرندہ پیدا فرماتا ہے۔ کی پیدا فرمایا ہے؟ درود و سلام جڑا تساں میں پڑھے صلی اللہ علیہ وسلم، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ حبیبی محمد وآلہ وصحبہ وسلم، لے تین میں پڑھیں، تین واری درود پاک کے تین ہی سرکار وال جا رہے ہیں، اعلان کر دے جا رہے ہیں، جڑی جڑی شے سن دی پی وہ بھی نال پڑھ دی پی درود و سلام۔ ان الفاظاں وچوں اللہ ایک پرندہ پیدا فرمائے گا، ایک ایک پرندہ، انہاں تیناں درود پاک وچ ایک ایک پرندہ، عجیب الخلقت اللہ ان الفاظاں وچوں درود و سلام دے الفاظاں وچوں ایک پرندہ اللہ پیدا فرماندا ہے۔ مسلمان بھائیو اس پرندے دے 70,000 پر نے، اس پرندے دے 70,000 پر نے، ہر ایک پر دے وچ 70,000 سر نے، ہر سر دے اندر 70,000 چہرے نے، ہر چہرے دے اندر 70,000 منہ نے، ہر منہ دے اندر 70,000 زباناں نے، ہر زبان دے نال او پرندہ اللہ دی تسبیح بیان کردا ہے، جنہ ثواب ہوندا ہے سارا درود و سلام پڑھن والے دے نامہ محل وچ آ جاندا ہے۔ درود و سلام، رمضان شریف دا مہینہ آ رہا ہے، تیاری کرو اپنی درود پاک پڑھنا ہے، درود و سلام پڑھنا ہے۔